إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا حبيبنا ومرشدنا هادينا ومولانا محمدا منورا مكرما مطهرا ومرسلا بالكتاب محمدا مكيا مدنيا محمدا شاهدا ومبشرا وسراجا منيرا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي وأحسن الهدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد شريفنا محمد وزهيرنا محمد ومبيننا محمد وكريمنا محمد اسم محمد وجسم محمد وقسم محمد ورسم محمد
امر محمد و طہر محمد و تتم جہر محمد حبینا محمد تقینا محمد رضینا محمد اعلانا محمد اولانا محمد اجدرنا محمد انورنا محمد اسحدنا محمد بر بحر محمد حنین بدر محمد عشاء فجر محمد ظہر عصر محمد اللہم صلی علی محمد حبینا محمد تقینا محمد رضینا محمد اعلانا محمد اولانا محمد اجدرنا محمد بخت محمد تخت محمد نظم محمد وزم محمد اصل محمد بر بحر محمد اللہم صلی علی محمد معراج محمد مزاج محمد مقام شان محمد بیان محمد انسان محمد عنوان محمد انسان محمد بنان محمد اللہم صلی علی محمد نظامت محمد شرافت محمد امارت محمد قیادت محمد عدت و مدت و جدت و جہدت مشقت حذاقت ایمانت امانت دیانت خطابت لطافت وکالت محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ گنج بخش فیض عالم فقط ذات الہ گنج بخش فیض عالم فقط ذات الہ ناک سارا پیر کاملہ رہبر و رہنما محمد مصطفیٰ جدو شہر مدینے دے ول جائیے جدو شہر مدینے دے ول جائیے تے ٹھنڈ وچ کلیجے پہ جاندی گنبد خضرا دا جدوں دیدار ہوئے قسم رب دی بھوک جے لے جاندی تے سونے آقا تے جدوں درود پڑھیے جو پھر ٹھل درود دی پہ جاندی رحمت رب دی اوتھے موجود ہوندی یوسف دنیا جھولیاں بھر کے لے جاندی ہر قسم دی حمد و ثنا تعریف اور کبریائی صرف ایک اللہ رب العالمین دی ذات و برکات واسطے ہے جو ساری کائنات دا خالق مالک رازق اور مشکل کشا لجبان غوث اعظم دستگیر علی کل شیء قدیر ان بطش ربک لشدید فعال لما یرید عزت دا اور ذلت دا مالک اکیلا اللہ اندے علاوہ کوئی ساٹا الہ داتا مشکل کشا حاجت روا معبود قریب نواز گن شکر دستگیر اور الہ نہیں
درود و سلام امام کائنات، امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، شمس الضحیٰ، بدر الدجا، خیر الورا، منبع رشد و ہدا، وادی بطحا، پیغمبر رب عز و سما، صاحب کعبہ کوثر او ادنا، ساری کائنات پیشوا اور رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات اقدس سے ہزاراں لکھاں اور کروڑاں ارباں کھرباں بے شمار درود و سلام نازل ہو۔ اللہ رب العالمین دی توفیق اور ان دی خاص رحمت دے نال پہلی دفعہ تواڈے اس پنڈ دے اندر نائی والا چٹھا دے اندر اپنے دوست احباب دے حکم دی تعمیل کر دیا ہویا تساں احباب دی زیارت دا موقع میسر آیا۔ دعا ہے کہ اللہ رب العالمین جو کچھ کہہ سکنے دی توفیق عطا فرمائے، خالصتاً اپنے قرآن وچوں، اپنے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے فرمان وچوں سنان دی، بیان کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ بات دے اندر سن سنا کے مینوں اور تہانوں سب سارے مل کے اللہ اس تے عمل کر کے اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ میرا اج دا جڑا عنوان ہے وہ ہے سیرت اور صورت۔ 12 ربیع الاول دا مہینہ گزر گیا اور نبی دے نال عقیدت اور محبت دا اظہار لوگ کرتے ہیں اور مسلمان نو نبی نال پیغمبر نال محبت دا عقیدت دا اظہار کرنا چاہیے۔ جیڑا پیغمبر نال عقیدت اور محبت دا اظہار نہیں کرتا وہ انسان بولو ایمان والا ہو سکتا؟ یہ ساڈا یقین اور ساڈا ایمان ہے۔ ساری کائنات دیا محبتاں ایک پاسے، والدین دی محبت، اولاد دی محبت، بیوی دی محبت، دولت دی محبت، زمین تے جائیداد تے مربے تے جاگیراں تے حکومتاں تے کرسیاں تے سلطنتاں اور وزارتاں امارتاں، انہاں ساریاں دیاں محبتاں ایک پاسے۔ آمینہ دے لال دی اگر محبت دل دے اندر نہیں تے بولو انسان نو ایمان نصیب ہو سکدا؟ تے جے کوئی کہے فلانا گستاخ تے فلانا گستاخ، اسی گستاخی دے فتوے لاندے نہیں، البتہ ساڈے تے لائے جاتے کہ اے گستاخ پیغمبر نال عقیدت اور محبت دا اظہار نہیں کرتے۔ لیکن میں اپنا منہج، اپنا مسلک، اپنی پہچان، اپنا نظریہ، اپنا موقف واضح کر دینا چاہنا ہاں کہ پیغمبر دی ذات نال اگر جیڑا انسان عداوت اور بغض رکھتا ہے، محبت نہیں کرتا، اللہ ذوالجلال دی قسم ایمان دور دی بات ہے، بولو مسلمان ہو سکتا؟ مگر محبت کرنی کینجے؟ پیغمبر نال محبت تے مکے والیاں کیتی، انہاں بھی کیتی۔ اجے میرا پیغمبر دنیا تے نہیں آیا تے میرے نبی دا دادا سردار عبد المطلب بیت اللہ دے اندر کھڑے ہو کے بیت اللہ دے چولے نو غلاف نو ہاتھ پا کے
اللہ میرا پتر عبداللہ دنیا تے کوئی نہیں، ان کی گھر والی آس امید نہ، اللہ میں دعا کرنا تیرے اگے کہ میرے اس بیٹے دی نشانی پتر دی شکل دے اندر آمنہ دی چوری دے اندر عطا فرما۔ اللہ فرماتا ہے عبد المطلب تم اپنی اکھاں دا ٹھنڈک چین اور سرور منگ رہے ہیں صرف اپنی اکھاں واسطے، میں انج دی تیرے عبداللہ دی نشانی دے آنگا کائنات دے اندر جیڑا جیڑا انہوں تکدا جائے گا، ویدا جائے گا، سندا جائے گا، اپنا کلیجہ ٹھاکدا جائے گا۔ دعا مانگ کے سردار کر آیا تے اگوں اللہ نے آمینہ دے لال علیہ السلام دی آمد ہو گئی، خوشخبریاں مل گئیاں۔ میں بات نو اور مختصر کرا، سردار نے اپنے پوترے نو انج ہتھاں دے اندر اٹھایا، چکیا ہوئے تے سوچ رہا ہے میں اندہ نام کی رکھا، عبد العزیٰ رکھ دیا۔ سردار سوچتا ہے یہ نا انصافی ہوئے گی یہ سب بچے دے نال، کدی کوئی سوچ رہے کدی کوئی، اچانک دل و دماغ دی کھڑکی دے اندر بات آئی، اندہ نام تساں نہیں اسا عرشاں تو رکھ کے بھیجیا ہے، اندہ نام محمد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ ساڈا ایمان ساڈا عقیدہ سن، اجے میرے پیغمبر دنیا تے نہیں آئے، میرے پیغمبر دی آمد تو 571 سال پہلا اللہ نے میرے نبی دے چرچے دنیا دے اندر کروانے شروع فرما دے۔ اونجے پہلے دن تو ہی میرے نبی دا تذکرہ ہو رہے ہیں، پہلے دن تو اجے انسان دنیا دے آیا نہیں، اجے ابا آدم بولو دنیا تے آیا تے میرے پیغمبر دا تذکرہ شروع ہو چکیا ہے، مگر 571 سال پہلا میرے نبی دی آمد تو میرے نبی دی ولادت تو اعلان کی ہو رہا دنیا میں، وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد۔ اللہ دا پیغمبر سیدنا عیسیٰ علیہ السلام اپنی قوم دے لوگاں نو مخاطب ہو کے فرما رہے نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد۔ اور کائنات دے لوگوں میں عیسیٰ دے بعد اللہ کریم نے ایک ایہو جہا نبی دنیا دے اندر بھیجنا ہے جن دا نام احمد ہوئے گا، تے جدوں دنیا تے آ جائے تو سب میرا قانون تے سکہ کتاب تے کلمہ چھڑ دینا ہے، سارے دے ساریاں نے مل کے اس احمد نامی پیغمبر محمد کا دامن پھڑ لینا ہے صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے میرے دو نام، ایک زمین تے ایک آسمان تے، آسمانہ تے رب نے احمد رکھیا، زمین تے محمد رکھیا صلی اللہ علیہ وسلم۔ تو میں گل کر رہا میرے پیغمبر نال پیار محبت عقیدت تے مکے والیاں نے کی تھی، انہوں نے کس طرح دی کی تھی؟ اج دا مسلمان بھی یہو جہی عقیدت پسند کرتا ہے، یہو جہی محبت نو پسند کرتا ہے، کہ جی مکے والے آندے نے محمد علیہ السلام دیاں زلفاں بڑیاں سونیاں نے، پیغمبر دا نک بڑا سونا ہے، محمد دے ہونٹ بڑے سونے نے، محمد دیاں اکھاں بڑیاں سونیاں نے، اندا متھا بڑا سونا ہے، تے میں کہنا وا نائی والے دے رہن والے آ
جدوں زلفاں دا تذکرہ ہوندا ہے ادوں ساریاں نوں نظر آندیاں نے، چہرہ تے ساریاں نوں نظر آندا ہے، میرے پیغمبر دی پیشانی تے متھا ساریاں نوں نظر آندا ہے، وجود مقدس تے ساریاں نوں نظر آندا ہے، سونا تے سارے من دے نے میرے پیغمبر نوں، اپنے بھی من دے نے، بیگانے بھی من دے نے، مکے والے بھی میرے پیغمبر نوں سونا تسلیم کر دے نے، نال آندے نے نہیں نہیں ساڈیاں اکھاں نے تے ساڈے کنا نے محمد جیسا سونا ساڈیاں اکھاں نے ویکھیا کوئی نہیں تے ساڈے کنا نے اج تک سنیا کوئی نہیں۔ میں کہنا وا اے سونا تے ساریاں نہیں جانیا میرے پیغمبر نوں، پر سونا میرے پیغمبر نوں یا صدیق نے جانیا تے یا بلال نے جانیا۔ رضی اللہ تعالی اینا سونا منیا ہے تے اونا نے سونا منیا ہے میرے پیغمبر نو، کیونکہ اے میرے پیغمبر دیاں او والیاں صرف تعریفاں سن دے تے کر دے تے ایسے رائی چل دے سن، اندیاں زلفاں بڑیاں سونیاں نے۔ اللہ فرماندا ہاں ہاں کیوں نہیں میرے پیغمبر دیاں زلفاں سونیاں، کیوں نہیں میرے پیغمبر دا چہرہ سونا۔ وَالضُّحَىٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ اللہ فرماتا میرا پیغمبر جدوں صبح ویلے سورج نکلدا ہے، 7 رنگ لے کے نکلدا ہے، مینوں قسم ہے اپنی کبریائی دی میرے محبوبہ انہاں 7 رنگاں دے اندر اتنا حسن نہیں ہوندا جنہ تیرے ایک رنگ دے محمد کریم دے چہرے دے اوتے حسن موجود ہے۔ اے میرے پیغمبر دیاں شاناں، میرے پیغمبر دیاں عظمتاں، اے تے جنہاں نوں اکھاں ملیاں سن میرے پیغمبر نوں ویکھ کے تے میرے پیغمبر تے دیوانے تے مستانے ہو جاندے سن۔ میں کہیا نہیں نہیں ایتھے بس نہیں، اے اکھاں والیاں دی گل ہے تے جنہاں دیاں اکھاں کوئی نہیں سن، جنہاں دیاں اکھاں کوئی نہیں سن، اکھاں تو نبی نے سن، او جدوں لنگ دے سن گزر دے سن تے اونا دیاں نک دیاں مشاماں جیڑیاں سن او دس دے دیاں سن ٹردیاں ٹردیاں نوں انیاں نوں کہ ایتھے ہن محمد کریم دا گھر آ گیا ہے۔ اکھاں والے، کان والے، دماغ والے، اے ساریاں نعمتاں نے اللہ نے ویکھن واسطے، سنن واسطے، فیصلہ کرنے واسطے، فرق کرنے واسطے، عرفان کرنے واسطے اللہ نے دتیاں نے، کیونکہ جس بندے نو دل و دماغ ملے ہے، ذہانت ملی ہے، عقل ملی ہے، وہ بندہ تے فیصلہ کر رہا ہے۔ کیوں؟ اندیاں اکھاں ویکھ رہیاں نے، دل دماغ اور اوندا اس بات نو تسلیم کر رہا ہے اے پکھا لگا ہویا ہے، اے اے سی لگا ہویا ہے، اے سپیکر ہے، اے مسجد ہے، اے بازار ہے، او تے عرفان کر سکدا ہے، عقل مند ہے۔ تے میں کہنا وا جنوں اکھاں بھی کوئی نہیں، جنوں دل و دماغ بھی کوئی نہیں، جس نوں کن بھی ملے کوئی نہیں، جس نوں ذہانتاں بھی نہیں ملیاں، اینوں مکے دے پہاڑ دا پتھر کہندے نے، تے جدوں ایندے کولوں بھی میرا پیغمبر گزردا ہے تے اے پتھر بھی اٹھ کے میرے پیغمبر نوں سلامیاں پیش کردا ہے۔ اے تے شان ہے میرے پیغمبر، عظمت ہے۔ تے جیڑا میرے پیغمبر دی شان عظمت دا قائل نہیں بولو مسلمان ہو سکدا؟ اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر، اے مکے دے لوگ 40 سال ہو چلے نے، اے تیری خوبصورتی دے، تیرے حسن دے، تیری سچائی دے،
تیری امانت داری دے، تیری دیانت داری دے۔ اے بڑے عاشق تے بڑے دیوانے تے بڑے مستانے بڑے پینی، ہون میرا پیغمبر انج کر، نکل مکے دے بازاراں دے وچوں، نکل مکے دی بستی دے وچوں تے آس پہاڑ دے اوتے اس غار دے اندر آ، میرے نال گلاں کر تے میرے نال وعدہ کر، تو میرا تے میں تیرا، تے آپس اندر گلاں کر کے اے نوری فرشتہ جیڑا بھیج رہا وا اینوں جفیاں پا، تے پھر اسی آپس اندر دوویں وعدہ کر لئیے کہ تو میریاں سنا تے میں تیریاں سنانا، تو میرا ذکر کر میں تیرے تذکرے کرنا۔ اے زمین دے اتے میرا پیغمبر رب دے تذکرے شروع کر رہا ہے، قل هو اللہ احد اللہ الصمد اللہ لا الہ الا هو الحی القیوم۔ تے آسمان تو آواز آندی ہے، وما ارسلناک الا رحمتا للعالمین۔ میرا پیغمبر تو ساڈی شان بیان کر رہا ہے، تو ساڈی توحید بیان کر رہا ہے۔ اسی جڑا آسماناں تے بیٹھ کے عرشاں تے بیٹھ کے ایتھوں تیریاں شاناں بیان کر رہے ہیں۔ آدرا ہور اگے چلیے، میرا پیغمبر ہن 40 سال دا ہو گیا ہے، 40 سال دا عرصہ مکے والیاں دے اندر گزاریا ہے۔ دو چیزاں نے، ایک ہوندی ہے سیرت النبی، ایک ہوندا ہے سورت محمد، ایک ہوندی ہے سیرت محمد۔ آج لوگ پیغمبر دی صورت نو بیان کر دے، پیغمبر دا چہرہ ہو جیا، پیغمبر دی ٹور ہو جائی، پیغمبر دیاں اکھاں ہو جائیاں، پیغمبر دے ہاتھ ہو جائے، پیغمبر دیاں زلفاں ہو جائیاں، تے عوام کہندی ہے واہ واہ سبحان اللہ، مولوی نے سیرت دوں بیان کرنے والی اخیر کر دیتی ہے۔ اللہ فرماتا کائنات دے لوگوں، اے میرے پیغمبر دی سیرت نہیں، اے میرے پیغمبر دی صورت ہے۔ صورت محمد اور چیز ہے، سیرت محمد اور چیز ہے۔ کیوں؟ جدوں پیغمبر دی صورت دا تذکرہ بیان کیتا جائے گا ان دے وچ اللہ دا کمال ہوئے گا، تے جدوں پیغمبر دی سیرت دا تذکرہ بیان کیتا جائے گا ان دے وچ خود محمد دا کمال ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ صورت بنائی اللہ کریم نے، تے صورت ان دے وچ اللہ دا کمال ہے، کیونکہ رب نے بنایا میرے پیغمبر نو۔ تے جدوں میرے پیغمبر دے وجود وچ حرکت آئی اس ویلے اللہ کریم نے میرے پیغمبر دی سیرت نو بنا دیتا ہے۔ پیغمبر دے وجود تے آن والی حرکت اس نو سیرت کیا جاندا ہے، تے پیغمبر دا چہرہ تے وجود مقدس اس نو صورت کیا جاندا ہے۔ تے جدوں پیغمبر دی صورت دا تذکرہ ہوئے گا ان دے وچ ہے لا الہ الا اللہ، تے پیغمبر دی جدو سیرت دا تذکرہ آئے گا ادو ہوئے گا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے اج لوگ بس سورت نو سن کے سیرت النبی دا نام دے کے لٹیاں پاندے نے، سبحان اللہ تے واہ واہ تے ماشاءاللہ، تے جدو سیرت دا تذکرہ ہوندا ہے پھر لوگ بولو نیڑے لگ دے، پھر گستاخی دے فتوے لاندے۔ اللہ اکبر، میرے پیغمبر نال پیار تے محبت تے عقیدت مکے دے اندر ہر انسان نے کی، بلکہ جدو میرا پیغمبر پیدا ہویا نا، آپ جدو دنیا دے تشریف لے آئے تے دائیاں آئیاں دودھ پلان واسطے، نال لے کے جان واسطے، تے مائی حلیمہ بھی آ گئی۔ پہلا دائیاں ہوندیاں رہیاں چھڑ کے جاندیاں رہیاں، بعد دے اندر مائی حلیمہ آئی۔ اے مائی آپ بھی کمزور، اندی سواری بھی کمزور،
ते गुरबत दी मारी होई। जदों मेरे पैगंबर दी विलादत तो बाद मेरे पैगंबर नूं लैण वास्ते आई है ते आई है मां दी आमना दे घर दे अंदर। आखिया बेटा चाहिदा है। मां जी आमना फरमांदियां ने हाँ हाँ बेटा ते मिलेगा। ते ए मैनू दस हलीमा लवेंगी की मुआवजा की लवेंगी? ते माई हलीमा अगे होई आखिया माई आमिना मैनू ओ पुत्र ते वहा जेड़ा मेरे गोदी विच आउणा है। माई जी आमिना ने जदों अपना लाल मुहम्मदुर रसूलुल्लाह इंज करके कीता है माई हलीमा दे हत्थां दे अंदर, ते माई हलीमा ने इंज करके चुकिया मेरे पैगंबर नूं हत्थां ते चुकिया है ते सामने वेख रही है। ते वेख के जुबाने हाल नाल आंदी की है, तर्जुमा की कीता गया। दिल करदा है सोनिया हर वेले तेनू कोल बिठा के तकदी रवा। दिल करदा है सोनिया हर वेले तेनू कोल बिठा के तकदी रवा। वे लूलू अखियां बन जावन मोहताज न मैं आखदी रवा। ऐन करके माई हलीमा ने चुकिया मेरे पैगंबर नूं। होर भी बीबियां इकट्ठियां हो गईयां। ऐन करके माई हलीमा नूं पुछ रहीआं ने हलीमा एडी खुश क्यों हो गई है? तेनू दौलत नहीं मिली, कोई हीरे मोती ते जवाहरात तेरे हथे नहीं लगे। ऐ यतीम मुहम्मद ऐ मक्के दा यतीम बच्चा तेरी गोद दे अंदर आ गया ते तू बड़ी खुश हो गई है। हलीमा माई कहंदी है तुहानू की पता होवे मेरे हिस्से दे अंदर की आया है? अज करके मेरे पैगंबर नूं चुकिया ते नाल वेंदी जा रही है ते नाल की आंदी है वे मैं अल्लाहु अकबर वे तेरे सदके वे मेरी जिंद जान सोनिया, तेरे सदके वे मेरी जिंद जान सोनिया, तो जिंद कुर्बान सोनिया, तेरे सदके वे मेरी जिंद जान सोनिया। ऐन करके माई हलीमा बड़ी खुश है। नी होया की है तेनू हलीमा? माई आंदी है अज मेरे नसीबा नाल कींदी है मजाल, अज मेरे नसीबा नाल कींदी है मजाल। मैं ते गोदी विच चुक लिया आमीना दा लाल, मैं ते गोदी विच चुक लिया आमीना दा लाल। बस तू ही मेरा दीन ते ईमान सोनिया, करा तेरे उतों जिंद कुर्बान सोनिया। अगों की आंदी है माई हलीमा सुनदा इंदे नालों वध के दुनिया ते लाल कोई ना, सोना इंदे नालों दुनिया ते बाल कोई ना, सोना इंदे नालों दुनिया ते लाल कोई ना, वध इंदे नालों जग उते बाल कोई ना, वध इंदे नालों जग उते बाल कोई ना। बनिया इंदे लई सारा जहान सोनिया, करा तेरे उतो जिंद कुर्बान सोनिया। इंदे मुखड़े नुरानी का जवाब कोई ना, इंदे मुखड़े नुरानी का जवाब कोई ना। इनू तकने दी जग विच ताब कोई ना, इनू तकने दी जग विच ताब कोई ना, इनू तकने दी जग विच ताब कोई ना। इंज जापदा है जिवें आखिर ज़मान सोनिया, करा तेरे उतो जिंद कुर्बान सोनिया। और नाई वाले दे रहन वाले आ बचपन दे अंदर ते लड़कपन दे अंदर ते जवानी दे अंदर अपने ते बेगाने घर वाले ते बाहर वाले सारे मेरे पैगंबर दी सूरत दे उते फिदा ने, मेरे पैगंबर दी शान बयान करदे ने ते नाल कसमां चुक चुक के आंदे ने सानू ऐस बैतुल्ला दे रब दी कसम है मुहम्मद नालों ज्यादा सच्चा ते सोना इंसान कायनात दे अंदर और है ही कोई नहीं सल्लल्लाहु अलैहि वसल्लम। मगर हुन 40 साल गुजरन दे बाद हुन अल्लाह ने मेरे पैगंबर दी
سیرت نو بنانا ہے، سیرت تے ایک پہلا بھی موجود ہے، پر ہون میرے پیغمبر دی محبت، میرے پیغمبر دا پیار، میرے پیغمبر دی اطاعت، میرے پیغمبر دی اتباع اللہ کریم ہون وکھری بیان کروا رہا ہے۔ 40 سال گزرن دے بعد اللہ فرماندا میرا پیغمبر، غور کرے آج ذرا، میرا پیغمبر انج کر ہون اے جیڑا پہاڑ ہے اس پہاڑ دے اتے چڑھ جا، اے فرعون دیاں چوٹیاں انہاں دے اتے میرا پیغمبر چڑھ جا، تے چڑھ کے لوگاں نوں آواز دے، لوگاں نوں بلا، لوگ کٹھے ہو جان، ایتھے کوئی بندہ جلسہ رکھے تے مسجد دی انتظامیہ جلسہ رکھوان والے مولوی نوں سد دینے، اسٹیج تیار کر دینے، اشتہار لاندے نے، اعلان کر دینے، دعوتاں دیندے نے۔ اللہ فرماندا میرا محبوب اسٹیج میں بناواں گا، اعلان بھی تم آپ ہی کرنا ہے، خطاب بھی تم آپ ہی کرنا ہے، لوگاں نوں دعوت عام بھی میرے سونیا تو آپ ہی دینی ہے۔ میرے پیغمبر کر کے فرعون دی چوٹی دے اوتے کھڑے ہو کے میرے پیغمبر نے اپنا کپڑا موڈیاں تو لا کے ہلایا، تے جڑے ویلے کپڑے نو ہلایا جدوں مجمع اکٹھا کرنا ہوندا سی، عرب دے اندر رواج اے سی اونچی جگہ تے کھلو کے کپڑا ہلایا جاندا ہے، تے انج کر کے میرے پیغمبر نے جدوں کپڑا ہلایا ہے مکے دے لوگ اکٹھے ہو رہے نے، میرا پیغمبر فرماندا آجا میرا چاچا ابو جال، ابو لہب، اے عتبہ تے شیبہ، اے مکے والے، اے باہر والے، اے سارے آ جان، عربی تے عربی سارے کٹھے ہو جان، اے سارے دے سارے آ رہے نے۔ اج خیر ہوئے اس تو پہلا کدی محمد نے اے ہو جی گل نہیں کیتی، اے سارے کٹھے ہو رہے نے تے میرا پیغمبر اونچی جگہ تے کھلو کے کی آندا ہے النذیر اے مکے والےو اج میں تواڈے نال النذیر الاریان، ایندا معنی تے انج بندا ہے آنا میں نذیر ڈران والا، اریان کھلم کھلا، تے میں ایندا پنجابی دے اندر انج ترجمہ کر دینا ذرا سمجھن دے اندر آسانی ہو جائے۔ ان النذیر الاریان، مکے دے لوگو اج میں تواڈے نال سیدھیاں سیدھیاں ساویاں چٹیاں صاف گلاں کرن واسطے آیا ہوں۔ جنوں آندے نا بھی سیدھی گل کر، کھڑی گل کر، کوئی چوکے پھلا کے نہیں۔ اج ایتھے کسے مولوی نو مسئلہ پوچھیا جائے تے مولوی آندا ہاں ہاں، اگر ہاں ہاں لیکن ہاں ہاں مگر چونکہ چنانچہ مسئلہ دسن لگیا مولوی سارا پار کٹھا کر کے لیکن تے پا دیتا ہے، چونکہ چنانچہ تے پا دیتا ہے، اگر مگر نہیں کوئی لیکن نہیں۔ انا النذیر الاریان، اج میں تواڈے نال سیدھیاں کھڑیاں سامیاں گلاں کرن واسطے آ گیا۔ مکے والے حیران ہو گئے، تعجب وچ پے گئے، اگے تے کدی انج دی گل نہیں کیتی اس یتیم محمد نے صلی اللہ علیہ وسلم۔ اج کی ہو گیا ہے، سارے کٹھے ہو رہے نے، بڈھے بھی آ رہے نے، بچے بھی آ گئے، جوان بھی آ گئے، تے میرا پیغمبر ہن پہلا انہاں نال ایک گل کر رہا ہے، اے مینوں دسو مکے والیو تساں میں محمد نوں کنج دا پایا ہے، سچا پایا ہے، صادق پایا ہے؟ مکے والے آندے نے ایک ہو جہا سوال ہے،
ایک کے ہو جا سوال ہے، اے محمد صلی اللہ علیہ وسلم تو صادق دی گل کرنا ہے، سچائی دی گل کرنا ہے۔ مکے دے اندر سچے تے ہور بھی بڑے، صادق تے ہور بھی ہے، پر جے ساڈے کولوں پوچھنا ہے، جے ساڈے کولوں مشاہدہ اسی اپنے مشاہدے اور جڑا کوئی تجربہ ان دی بیس دی گل کر رہے ہیں، سنی سنائی گل نہیں کرتے۔ اسی بھی ہاشمیاں، اسی بھی قریشیاں، اسی بھی عرب تے مکے دے رہن والے ہیں۔ جے ساڈے کولوں محمد پوچھنا ہے تو صادق دی گل کرنا ہے تے صدق دی گل کرنا ہے، ساڈا تے عقیدہ ہے جنہ راواں تو لنگ جائے اونا راواں دے اوتے صدق دے چشمے پھٹ پیندے۔ ایک گل کیتی، اچھا حالانکہ میرے پیغمبر نے سوال کی کیتا ہے کہ مینوں جدوں پایا سچ پایا، اینا کی کیا کہ تو سچائی دی گل کرنا ہے، تو تے محمد جیڑے راہ تو لنگ جائے اوتھوں بھی صدق تے سچائی دیاں نہراں پھٹ پیندیاں صلی اللہ علیہ وسلم۔ اچھا تے اے مینوں دسو کہ ہو جیا پایا ہے؟ مکے والے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تو صدق تے سچائی دی گل کرنا ہے، اساں تے تیرے کول امانتاں رکھ کے چیک کیتیاں نے، روپیہ پیسہ رکھ کے چیک کیتا ہے، سونا تے چاندی ہیرے موتی رکھ کے چیک کیتے نے، اپنی امانتاں گنڈا مار مار کے تے تیرے کول رکھ کے چیک کیتا ہے، تیرے کولوں جوان بچیاں نو گزار کے تیریاں اکھاں دے پیرے دے دے کے چیک کیتا ہے، تے اسی ہن ایک کوئی گل کر رہے ہیں صدقہ تیرے نالوں سچا تے سچا اس دھرتی دے اوتے کوئی دوسرا ہور موجود۔ پہلا ایک نماز لیا، اے نہیں آکھیا کہ دسو ہاں، کوئی گل لکائی نہیں۔ اے مکے دے لوگو، ایک کھلی کتاب محمد دی 40 سال دی زندگی تواڈے سامنے، کوئی انگلی کر کے دکھائے۔ سارے نے میرے پیغمبر نو صدق آکھیا، امین آکھیا۔ میرا پیغمبر فرماندا ہے ہن سنو، اگر میں تانوں کہاں اس پہاڑ دے پیچھے ایک بہت بڑا لشکر آ رہا ہے جیڑا تانوں غرق کر کے رکھ دے گا، تانوں تباہ و برباد کر کے رکھ دے گا، کیا تسی میری گل نو تسلیم کرتے ہو؟ میری گل دے اوتے یقین کرتے ہو؟ اگوں مکے دے لوگ آندے نے اے محمد سانوں اس چوٹی دے اوتے چڑھ کے پرا ویکھن دی ضرورت کوئی نہیں، اگر تیری زبان تو اے کلمے جاری ہو گئے نے، سانوں کعبہ دے رب دی قسم ہے باقی تو سچ ہی کہہ رہا ہوئے گا تے اسی جھوٹے ہاں، کیونکہ تیری زبان تو کدی جھوٹ نہیں نکل سکدا۔ تے اے میرا پیغمبر اونچا کھلوتا ہے تے اے تھلے کھلوتے نے، تے میں کیا اپنے خیالات دے اندر، اپنے تصورات دے اندر اچا نیویاں دے نال خطاب کر رہا ہے۔ میرا پیغمبر آندا ہوئے گا او نیویوں مکے والیو، اج میں محمد دیاں اکھاں وچ اکھ پا لو، اج میں محمد دی گل من لو، اج اچا تانوں خطاب کر رہا نیویاں نو، تسی میری گل من لو گے تے اچے بھی بن جاؤ گے تے سچے بھی بن جاؤ گے۔ اچھا مکے والے آلے میرے پیغمبر دی تعریف سامنے کھڑ کے کر دی، ہن میرا پیغمبر آندا ہے اچھا ساریاں گلاں تسلیم کرتے ہو؟ ہاں ہاں ساریاں گلاں مننے ہاں، تو بڑا سونا ہے، بڑا حسین و جمیل ہے،
میرا پیغمبر فرماندا ہے سنو پھر مکے والیو، جس اج میں ان دی گل کرن آیا اپنی گل نہیں کر رہا، کسے ہور دی گل نہیں کر رہا، اج میں اس دی گل کرن آیا کہ جن نے میرے جیسے سونے محمد دے وجود نو سونا کر کے بنایا ہے، اج میں اس رب دی گل کرن واسطے آیا ہاں۔ تے تسی پڑھ لو، جے تسی عرب و عجم دے بادشاہ بننا چاہندے ہو، جے تسی کامیاب ہونا چاہندے ہو، اج ایہو جہا تانوں فارمولا جیڑا دسنا چاہ رہا، مکے والے سارے آپس دے اندر ایک دوجے نوں ویندے نے، اگے کدی یہو جیاں گلاں محمد کریم نے کیتیاں کوئی نہیں، 40 سال گزر گئے نے، اج ہو کی گیا ہے، اج گلاں کہو جیاں پیا کردا ہے، کدی اپنے متعلق تے کدی آندا ہے عرب و عجم دے بادشاہ بن جاؤ گے۔ چچا میرے پیغمبر دا ابو جہل اٹھیا، آندا یا محمد، کی آندا ہے اجے یا محمد منے ہے رسول، اتھوں ہی مڑ بجے یا محمد تو ایک گل لانا ہے میری من لو، عرب و عجم دے بادشاہ بن جاؤ گے، عرب و عجم دے بادشاہ بن لئی اسی تے تیری ہر گل منن واسطے تیار ہاں۔ میرا پیغمبر آندا پھر پڑھ لو، قولوا لا الہ الا اللہ، سبحان اللہ۔ اتنی گل ہوئی، اتنی دیر ہوئی، ہن میرے پیغمبر دی صورت مکے والے جیڑے 40 سال دے عرصے تک بیان کرتے رہے، ہن اتنی گل سن کے تے کی آندے نے تبلک یا محمد، ماشاءاللہ اے محمد جنہ ہتھاں نال اشارے کرنا انشاءاللہ ہاتھ ٹوٹ جانی، کنے آکھیا اوہی جن نے سب تو پہلا یا محمد آکھیا ہے، تے اے میلادی بھی ہے، میرے پیغمبر دی میلاد بھی اس نے منائی ہے مکے دے اندر۔ جدوں میرا پیغمبر پیدا ہویا ہے، اسے ابو جہل نے اپنی لونڈی نو آزاد کیتا ہے، بڑیاں خوشیاں منائیاں نے، میرے مرحوم تے میرے فوت شدہ پیر عبداللہ دے کر جانور کا سونا بیٹا پیدا ہو گیا ہے، جن دی مثال دنیا دے اندر موجود کوئی نہیں، جنج دا بیٹا انج دا بیٹا ساڈیاں اکھاں نے اج تک ویکھیا کوئی نہیں۔ ہن جدوں ایتھے گل آئی ہے میرے پیغمبر نے کیتی ہے اپنی تے اپنے یار دی، اپنی تے اپنے سجن دی، جدوں گل کیتی ہے ایک اللہ دی دعوت دی، ایک اللہ دی توحید دی، ہن ایہو چچا ابو جہل خوشیاں منان والا، میلاد منان والا، یا محمد کہن والا، صداقتاں تے امانتاں تے میرے پیغمبر نو شرافتاں دے موراں تے ٹھپے لا کے وڈیا وڈیا کے گلاں کرن والا، میرے بھتیجے محمد تو سچا کوئی نہیں، سچا کوئی نہیں، امانت والا کوئی نہیں، دیانت والا کوئی نہیں، شرافت والا کوئی نہیں، لطافت والا کوئی نہیں، حسن و جمال والا کوئی نہیں، اے تعریفاں کردہ نہیں تھکدا میرے سونے محمد دیاں۔ ہن جدوں میرے محمد نے آکھیا قولوا لا الہ الا اللہ، ہن نالیاں دا تبلک یا محمد، اے محمد جنہ ہتھاں نال اشارے کر کر کے گلاں کرنا ہے، شالا تیرے ہاتھ ٹوٹ جان۔ اتوں آواز آندی ہے میرے محبوبا، اے ہون تک تیریاں تعریفاں کردے رہ گئے نے، ہن میرا نام لے آئی تے تینوں مندہ بولن لگ پئے نے، میرا نام لین دی دیر ہے۔ ویکھو انہاں عجیب انہاں دی ذہانت، بنان والے دا، پیدا کرن والے دا، زندگی دین والے دا، شفا دین والے دا، عزت تے ذلت دین والے دا، اولاداں تے دولتاں دین والے دا، جدو نام لے آئے ادو انہاں میرے پیغمبر نال مخالفتاں شروع کر دیا۔ اچھا میرا پیغمبر
اے تیرے وجود دی تیری صورت دی تعریف کرنے والے آج تیری زبان تو میرا نام سن کے مندہ بول رہے ہیں. محبوبہ تو چپ رہ، جواب نہیں دینا، اسی جواب آپ عرش برین تو دیں گے. تبت یدا ابی لہب و تب، اللہ فرماتا ہے انجے ہاتھ ٹوٹ جانے سے دے ابو لہب دے جویں ہاتھ چک کے میرے محمد وال کیتا ہے. اللہ فرماتا ہے میرے سونیا اے مر بھی گیا، دنیا تو ٹر گیا، قیامت تک تیری امت دا بچہ بچہ قرآن دی اس آیت نو پڑھتا رہے گا تے اس ابو لہب دے اتے لعنتاں پیندیاں ہی رہن گیاں. پتہ لگا کہ خالی پیغمبر دی صورت نال، پیغمبر دے چہرے نال، پیغمبر دیاں زلفاں نال، پیغمبر دے وجود نال پیار تے محبت تے عقیدت کرن نال کم بولو بننا نہیں، بولو بننا نہیں. جے بندا ہوندا ابو جہل کدی ذلیل نہ ہوندا، ابو لہب تے عتبہ شیبہ کدی جہنم دے اندر نہ جاندے. پتہ لگا کہ گل صرف ایتھوں تک نہیں. اللہ فرماتا میرا پیغمبر گل تے اگے اے بھی محبتہ کر دے، اے بھی پیار کرتے ہیں، پر پیار میرے پیغمبر نے حضرت بلال نال بھی کیتا ہے. بلال بھی میرے پیغمبر نال محبت کیتی ہے اور محبت اے ہو جائی رنگ لے آئی بلال دے دل دے اندر میرے پیغمبر دی. بلال چلدا زمین تے وے چلن دی جتیاں سمیت آواز رب دی جنت دے اندر پہنچ جاتی. خالی ہے نہیں میں صدقے جاواں تے میں قربان جاواں، سنت تے عمل کرن دی واری آئی تے میں ملتان جاواں، نا نا نا. اللہ فرماتا میرا پیغمبر ہون اعلان فرما دے، ہون نفی کر کے رکھ دے، پتہ لگ جائے کہ اصل دے اندر تیرے نال محبت کرنے والا ہے کون. کیویں پتہ لگا ہے؟ اللہ فرماتا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اے میرا پاک پیغمبر اعلان فرما دیو کائنات دے لوگاں نو اتنی دیر تک کوئی بندہ اللہ دے ہاں مقرب نہیں ہو سکدا، اللہ دے ہاں محبوب نہیں ہو سکدا، مومن تے مسلمان تے موحد نہیں ہو سکدا جب تک میرے سونے پیغمبر محمد نال پکی تے سچی دلوں با جانو محبت نہ کر لے، میرے پیغمبر دی تابعداری نہ کر لے. تابعداری میرے پیغمبر دی دراصل میرے پیغمبر دے نال محبت ہے، میرے پیغمبر دی اطاعت میرے پیغمبر دے نال محبت ہے. او سونیا جندے نال محبت کریے، جندے نال پیار کریے، جندا کلمہ پڑھیے اندے آنکھیں لگنا چاہیے، اندی سنت تے عمل کرنا چاہیے، اندے ہر ہر فرامین نو مننا چاہیے. جے انجے آنکھیں میں عاشق رسول ہاں، میں نبی نال محبت کرنے والا، کم ایک بھی نبی والا تیرے کول ہونا گزرے، پیغمبر دی سنت دی ہر ویلے مخالفت کرے، مسجد دے اندر آ کے نماز نہ پڑھے، پیغمبر دی سنت تے عمل نہ کرے، سودی کاروبار کرے، جوا کھیڈے، شراباں پیوے، لڑائی تے جھگڑا بولے تے اپنی زبان تو گالیاں تے مندہ بولے تے نال آکھے میں پیغمبر نال محبت کرنے والا، میں رسول دے نال محبت کرنے والا ہاں. لوکاں دا مال کھا جائے، نہ حق فیصلے کرے، یتیماں دا مال کھا جائے، اللہ دے دتے ہوئے مال شان شان کے لکا لکا کے رکھے، اللہ دی راہ دے اندر خرچ نہ کرے، اپنے والدین نال حسن سلوک نہ کرے تے آکھے میں مسلمان ہاں، میں دیندار ہاں، میں عاشق رسول ہاں. اللہ فرماندا ہے عاشق رسول نہیں، میرے پیغمبر دا بے ادب تے ہو سکدا ہے، بولو کدی محب ہو سکدا.
جے محب ہوندا تے میرے پیغمبر دی گل بھی من. ان دی محبت شروع دے اندر جتھوں میں توحید چلائی بات نو شروع کیتا کہ ان دی محبت مکے والیاں والی محبت ہے. اج تے مسلمان دی مکے والیاں بھی تے محبت کیتی سی نا, میرے پیغمبر نال پیار کیتا, مگر انہاں صرف واہ واہ والی محبت کی. تے اصل محبت ویکھ لے مکے دے پتھراں نے کیتی, مکے شہر نے کیتی. رب نے مکے نوں قرآن بنا دیتا. صدیق نے کیتی, ابو بکر نے کیتی, رب نے صدیق بنا دیتا. عمر نے کیتی, رب نے فاروق بنا دیتا. عثمان نے کیتی, ذوالنورین بن گیا. علی نے کیتی, اسد اللہ الغالب بن گیا. حسن و حسین نے کیتی, رب نے جنت دا نواب تے سردار بنا کے رکھ دیتا. انہاں لوکاں نے محبت کیتی, انہوں نے میرے نبی کی اطاعت کی تھی. تے مکہ سن ساڑھے پیغمبر دی ساڑھے کو شان سن. میں دسنا چاہنا ہوں اللہ فرماندا ہے تسی گل کرتے ہو انہاں لوکاں دی جڑے خالی آندے نے دوروں دوروں سبحان اللہ واہ واہ ماشاءاللہ عاشق رسول نبی نال محبت کرنے والے. اویخ جنہ میرے پیغمبر دے ہاتھ چوم لے, میرے پیغمبر دے قدم چوم لے, میرے پیغمبر دی فرما برداری کر لے, میرے پیغمبر دی اطاعت کر لے, ویکھ میں انہاں نوں کیڑیاں شاناں دے نال مالا مال کر دتا ہی. بندے تے بندے رہ گئے. آ ویکھ اللہ فرماندا ہے بلدل امین. اللہ فرماندا ہے مینوں امن والے شہر مکہ دی قسم ہے. اللہ مکے دیاں قسماں کیوں چکنا ہے؟ اللہ فرماندا ہے میں اس امن والے شہر دیاں قسماں پہ چکنا. اللہ کیوں چکنا ہے؟ ایتھے بیت اللہ تیرا گھر ہے تا. اللہ فرماندا نا نا, اللہ ایتھے حجر اسود دیتا. اللہ فرماندا نا نا, اللہ ایتھے رکن یمانی ہے تا. نہیں اللہ ایتھے زمزم دا کنواں ہے تا. اللہ فرماندا ہے نا, اللہ ایتھے جیڑا ہے اے پہاڑیاں نی صفا تے مروہ تاں قسماں پہ چکنا ہے. اللہ فرماندا نہیں اوے اج دے مسلمان نائی والے تھے اندر رہن والے. اللہ فرماندا ہے میں اینا وجہ تو مکے شہر دیاں قسماں نہیں پیا چکدا. اللہ پھر مکے دیاں قسماں کیوں چکنا ہے؟ اللہ فرماندا امین. میں اس شہر مکے دیاں قسماں تاں چکنا کیونکہ اس دیاں گلیاں دے اندر میرے سونے یتیم محمد دیاں کلیاں لگ گئیاں. اے ہے شان, مگر شان ایتھوں تک نہیں. اللہ فرماندا ہے تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم. محبت دا تاں پتہ لگنا ہے کہ جے تو اپنے وجود دے اتے محبت نو ظاہر کر دیں. سبحان اللہ. تے جے تیرے وجود دے اتے پیغمبر دا کردار, پیغمبر دی گفتار, پیغمبر دی امانت, پیغمبر دی دیانت, پیغمبر دا فرمان, پیغمبر دا سبق, پیغمبر دی حکمت, پیغمبر دی دلائی, پیغمبر دا فتوہ, پیغمبر دا عمل, پیغمبر دا قول, پیغمبر دا فعل اور تیرے وجود تو اگر ثابت نہیں ہو سکتا, اللہ عز جلال دی قسم ہے تو کبھی میرے پیغمبر دا محب والا نہیں بن سکتا. اصل دے اندر محبت